اصلها ثابت اصلها ثابت جی سنو سن او بنو دیوبندی دا پوچھن والا جی جن کٹھے ہوئے سن او سارے لکھ واری جمن پرت کے جمن تے پھر آ کے آخر من تے میں کہنا نا میں چیز مننا میری بنیاد قرآن ہے میری بنیاد قرآن ہے اصلها ثابتن جنہاں دی بنیاد قرآن ہوئے انہاں دی بنیاد بڑی پکی ہوندی اور ڈول دے نہیں جی کسی کو غلط فہمی ہوگی کہ ہم نے کانفرنس کر کے شاید غلام اللہ خان کے شاگردوں کو اور عنایت اللہ شاہ کے بیٹوں کو خائف کر لیا ہے نادینا غلط فہمی انشاءاللہ وقت بتائے گا انشاءاللہ وقت دسے گا کل سازش کر کے عنایت اللہ شاہ غلام اللہ کو دیوبندیت سے نکالنے کی کوشش کی گئی کہ انہوں نے بڑی آواز ہے انہوں نے بڑی اپروچ ہے بڑا علم ہے ساڈے قد نیوے لگن لگتے ہیں کوئی سازش کرو تو دیوبندی کڈو نا کل عنایت اللہ شاہ تو غلام اللہ خان کے خلاف جب نوی جماعت پڑی سی یہاں سارے بوڑے چھوٹے قدمیاں رل کے زور لایا سی عنایت اللہ شاہ کا بال بھی کوئی ڈینگا نہیں سی کر سکیا عنایت اللہ شاہ یہاں دیا مسجد یہاں دیا مدرسے یہاں دیا شہرات یہاں دیا حرمات جا کے چیلنج کرتا رہا ہے اور یہاں لفظوں میں چیلنج کرتا رہا ہے کہ زہر کا پیالہ پی سکتے ہیں مگر عنایت اللہ شاہ کا سامنا نہیں کر سکتے اگر کسی کو یہ غلط فہمی ہے کہ عنایت اللہ شاہ چلا گیا غلام اللہ چلا گیا کہ ہوں انہوں دبا لیے تو اس کی غلط فہمی دور ہو جانی چاہیے ایک ملک کی ضرورت ہے جس کے تحت ہم یہ چاہتے تھے کہ چلو مل کے چلیے امریکہ کے سامنے مولوی اکٹھے ہو جائیے امریکہ اس ملک کے مولویوں کو ختم کرنے کی کوشش کیا کرتا ہے میرا دل چاہتا تھا میری خواہش تھی میں نے بہت سی کانفرنسوں میں یہ خود پیشکش کی کہ ہمیں اکٹھے ہو کر چلنا چاہیے مولویوں کے مجتمع قوت بننی چاہیے لیکن مجھے جواب یہ دیا گیا کہ اتنی بڑی کانفرنس میں یہ کہا گیا کہ حیات النبی کے منکروں کا ایک فتنہ پیدا ہو گیا ہے اس فتنے کا سدباب کرنا ہے سن لو اے عبد العزیز مکی میرا مکی اخوان میں کچھ نہیں ہوتا ابو جہل بھی پلیت مکی تھی نا جی ابو جہل پلیت مکی تھی عبد العزیز مکی کی ہے انج دے مکی لکھ جمنا پرد انشاءاللہ مجھے اینا یقین ہے میں وڈے علم والا نہ صحیح لیکن میں چیلنج کرنا وا جن اتنے کٹھے ہوئے سن جدا جگرا ہے آوے ضیاء اللہ نہ گل کر اتنے آ کے گل کرنی ہوئے خرچہ میرا انتظام میرے ذمے انہاں دنیا کے بھوکھیا نو کرائے بھی دے دیا گا انشاءاللہ جی انہاں دنیا کی بھوک نہیں مکتی پی انہاں دی یہ سب کچھ میرے ذمے جی اتنے آ کے گل کرن تو جی اتنے آن کو ڈرتے ہیں تو جتھے مرضی منو بلا لین میں جا گیا گل ان
इनका भरोसा होगा लीबिया की दौलत पे, इनका भरोसा होगा ईरान की दौलत पे, इनका भरोसा होगा CIA की दौलत पे, इनका भरोसा होगा आमिर हुक्मरानों के मंसूबों पे। इनायतुल्लाह साहब गुलामुल्लाह खां का भरोसा भी और मेरा भरोसा भी अल्लाह की रहमत पे है। अल्लाह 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 कहेंगे खाम साहब गल आ गई है, जा कहीं और रहा था, असलोहा साबित जी। बुजुर्गों दी किताबां वाले सानू डराते हैं, झूठिया रिवायतों वाले सानू डराते हैं, शिया दी रिवायतों वाले सानू डराते हैं, बेनजीर दी जुतियां चट्टन वाले सानू डराते हैं, बेनजीर के चमचे सानू डराते हैं। इन्हें अपने गिरेबान में झांकना चाहिए। ये देवबंदी है, देवबंदी ऐसे होते हैं, मोया के कुल खाने वाले देवबंदी। ये सूबा सरहद में क्यों जाके कॉन्फ्रेंस की है? कराची में क्यों नहीं की, लाहौर में क्यों नहीं की, इस्लामाबाद में क्यों नहीं की, वहां क्यों चले गए सूबा सरहद में? इसलिए कि सूबा सरहद में नाम देवबंदियत का है, सारी की सारी अमलन बरेलवियत है। असल मसला यह है, नाम देवबंदियत का है, सारी बिदअतें देवबंदियत के नाम पे वहां होती हैं। यही जुर्म था मौलाना मोहम्मद ताहिर का, और यही जुर्म है आज मौलवी तैयब का, कि वो कहता है कि बिदअतें करने वाले, कुल खाने वाले, साटे खाने वाले, चालिये खाने वाले, ये देवबंदी नहीं है, ये देवबंदी नहीं है। सूबा सरहद की देवबंदियत में तो नबी को आलिमुल गैब मानने वाला मुल्ला डागई भी देवबंदी है जी। ये जुल्म है, ये सितम है। सूबा सरहद का मुल्ला डागई जो नबी को आलिमुल गैब मानता है, मौलाना मोहम्मद ताहिर से मुनाजरे उसके हुए, वो भी देवबंदी है। सूबा सरहद की देवबंदियत शिरक और बिदअत के ऊपर पर्दा है देवबंदियत की नाम का, इसलिए वहां ये कॉन्फ्रेंस की गई। हमसे इसलिए बैर है कि हम लोगों को ये कहते हैं कि रशीद अहमद गंगोही ने बेटे मुर्दे ने खत्म नहीं खाते, अशरफ अली थानवी के बेटे विद्या नहीं करते। हम जो कहते हैं कि मुफ्ती कफायतुल्लाह के बेटे ये नहीं मान सकते कि मुर्दे सुनते हैं। मुफ्ती कफायतुल्लाह का फतवा मौजूद है, जो कोई कहता हो नबी या वली मौत के बाद इन दुनिया के कानों से सुनते हैं, वो शिरक करता है, उसके पीछे नमाज नहीं होती। ये मुफ्ती कफायतुल्लाह का फतवा है। मुफ्ती अजीजुर रहमान का फतवा है। कुरान मजीद की नसूस कतईया इस बात में है कि मुर्दे नहीं सुनते। कोई देवबंदी मुफ्ती आज तक ठेकेदार मुदस्से नसूस कतईया का मुनकिर कौन होता है? खुद मुफ्ती बताएंगे। मुझे कहते हैं फितना वो लोग हैं जो देवबंदियत जैसी इनकलाबी और रोशन चेहरे वाली जमात के चेहरे पे तुम जैसे बददुआ दाग देवबंदी है। नहीं, ये बददुआ दाग है। इंशाअल्लाह इशाअतुत तौहीद व सुन्ना आज तक असल देवबंदियत की पहरेदार रही है, और आने वाला वक्त बताएगा कि इन बददुआ दाग वालों को देवबंदियत से अलग कर दिया जाएगा। हम कल भी देवबंदी थे, हम आज भी देवबंदी हैं। जी, देवबंद तो एक इनकलाबी जमात का नाम है। रिवायती मुल्ला देवबंदी नहीं हो सकते, खत्म छटने वाले मुल्ला देवबंदी नहीं हो सकते। मुर्दे का माल खान वाली गिरजा हल्दियां ने गिरजा जी, जनानियां के पिछे टुरन वाले कयामत की निशानी होने में देवबंदी नहीं होंगे। सियासत के लिए सुनो, सियासत के लिए, सियासत चमकाने के लिए ना गल्ला कर दे तो मेरे को भी ना सुन दो। सियासत चमकाने के लिए अली हजवेरी की मिज़ार पे जाके देजे बांटने वाले देवबंदी नहीं होते।
میلاد النبی کی جلوس کی قیادت کرنے والے اور گورنمنٹ سے میلاد النبی کے جلوس کا چندہ وصول کرنے والے دیوبندی نہیں ہوتے، بے نظیر سے پرمٹ لینے والے دیوبندی نہیں ہوتے۔ دیوبند کے دستور میں لکھا تھا کہ دیوبند جب تک چلتا رہے گا کسی حکمران سے پیسے نہیں لیے جائیں گے اور نہ کسی سرمایہ سے منتھلی لی جائے گی۔ اس میں یار پہ اترا تھا عنایت اللہ، آج اتر رہا ہے الحمدللہ ضیاء اللہ۔ ہمارا چیلنج ہے، جاؤ عنایت اللہ کے کھاتے میں بتاؤ کسی سرمایہ دار سے منتھلی لیتا ہو، کسی حکمران سے وظیفے لیے ہوں، جاؤ ضیاء اللہ کا ثابت کرو۔ یہ دیوبندیت کے ٹھیکیدار کھا کھا کے سود دے مال دیا دکھاتا انہوں نے زبانہ بے لگام ہوئی لگ پئی نے۔ انشاءاللہ اے لوٹے گھومتے رہیں گے۔ اشاعت التوحید جہاں سے چلی تھی وہاں قائم ہے۔ ہم کل بھی کہتے تھے، آج بھی کہتے ہیں، اللہ کلّا سب دیے سن گئے، مردے نہیں سنتے، نہیں سنتے۔ نہ قبراں دے وچ سن دے نہ قبراں دے باہر سن دے، کدھر بھی کوئی نہیں۔ مردہ ہوندا ہی جو سنتا ہی کوئی نہیں، جڑا سنے وہ مردہ کتوں ہونا ہے؟ یہ نواں کام کر کریا کہ نالے سنے تے نالے مردہ، نالے تکے تے نالے مردہ۔ وہ مردہ ہی کون ہوا جو سنے؟ وہ مردہ ہی کن ہوا جڑا تکے؟ اور جھلا مولوی جاہل مولوی مردہ تے کہتے ہی انہوں نے جڑا نہ سنے نہ تکے نہ اٹھے نہ بیٹھے نہ چلے نہ پھرے نہ ہلے نہ جلے نہ دکھے نہ سکھ کچھ بھی نہیں، لین دین جو کوئی نہیں، اسے تو مردہ کا میں نے جھلیا۔ مت مار گتی تری ضد چاہ کے کی کرنے لگتے ہیں، مجھے دیوبندیت سے نکالتا ہے۔ سن لو سیدھی سی بات، دیوبندیت کو جنت کا ٹکٹ نہیں ہے۔ دیوبندیت کے ٹھیکیداروں مسئلہ اوکھا ہو جائے گا، کوئی علمی مجلس ہو تو بندہ بات بھی کرے، کیا بات کی جائے یہاں مدنے میں؟ اللہ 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 اللہ۔ چلیے پھر کبھی صحیح، آئیے جدھر ہم جا رہے تھے ادھر چلیں۔ صرف ایک بات کہہ کے جاتا ہوں، اگر ہم اس لیے دیوبندی نہیں، اگر ہم اس لیے دیوبندی نہیں کہ بعض دیوبندی بزرگوں کی عبارتوں سے ظاہر ہوتا ہے ہمارے مسلک کے خلاف کوئی اور مسلک، اگر ہم اس لیے دیوبندی نہیں رہتے تو پھر سنو، تم بھی حنفی کوئی نہیں، اس لیے کہ امام ابو حنیفہ کی فقہ ساری بھری ہوئی ہے اس مسئلے سے کہ مردے کوئی نہیں سنتے۔ امام ابو حنیفہ کی فقہ یہ ہے کہ مردے نہیں سنتے، یہ مسئلہ ہدایہ میں، یہ مسئلہ شرع وقایہ میں، یہ مسئلہ فتاوی میں، یہ مسئلہ بزاجیے میں، یہ مسئلہ عالمگیری میں، جتنے حنفی فتاوی اور جتنی حنفی فقہ کی کتابیں ہیں ان سب میں یہ مسئلہ موجود ہے کہ مردے نہیں سنتے۔ اگر میں کسی ایک بزرگ نل دے لفظوں نل اختلاف کریں گے جو بندی نہیں رہنا تو تسی سارے حنفی کوئی نہیں، پھر کوئی اور ہی ہو۔ الحمدللہ الحمدللہ ہم حنفی بھی ہیں، الحمدللہ ہم دیوبندی بھی ہیں، الحمدللہ ہم سنی بھی ہیں، الحمدللہ ہم مسلمان بھی ہیں۔ یہ سب کچھ اس لیے ہے کہ اصلھا ثابت۔ اسی جھوٹیاں روایتوں پہ بھروسہ نہیں رکھا ہوا، اسی بزرگوں کی کتابوں پہ بھروسہ نہیں رکھا ہوا، فلاں بزرگ نے آخیا تو فلاں بزرگ نے آخیا۔ ہمارا بھروسہ اللہ کی رحمت پہ، ہماری دلیل اللہ کی کتاب ہے، اصلھا ثابت۔ جی اصلھا ثابت نہ مانا سمجھ آیا کہ نہیں؟ جن کا فکر کلمہ طیبہ ہوتا ہے ان کا اصل قرآن ہوتا ہے۔ جی یاد نہیں نہ رکھ دے جڑے ہفتہ وار درس شرکا نے، انہوں یاد ہونا چاہیے کہ سورہ ابراہیم شروع ہوئی تھی الف لام را کتاب انزلناہ الیک لتخرج الناس من الظلمات الى النور باذن ربهم الى صراط العزیز الحمید۔ کتاب انزلناہ الیک لتخرج الناس من الظلمات الى النور۔ او میرا سونا محمد اندھیرے ہو گئے
جگہ جگہ اندھیرے نے، شرک دے اندھیرے نے، جہالت دے اندھیرے نے، بدعات دے اندھیرے نے، رسوم دے اندھیرے نے، رواج دے اندھیرے نے، ظلموں دے اندھیرے نے، جھوٹ دے اندھیرے نے، لوٹ دے اندھیرے نے، قصور دے اندھیرے نے، تکبر دے اندھیرے نے، انانیت دے اندھیرے نے، جھوٹی پیری دے اندھیرے نے، ظاہر مریدی دے اندھیرے نے، ان سارے اندھیرے نو مکان وتے او میرا سونا میں تینوں دیوا دتا ہے، دیوا بال، دیوا بلدا جائے گا تو روشنی آندی جائے گی، روشنی آئے گی تے چوہے آپ نس جان گے۔ ان چوہوں نے یہ ڈر ہے کہ چھاتی نور پہ بال دینے، روشنی پہ بال دینے، لوگوں کو پتہ لگ جانا ہے مولوی نہیں ہے چوہے نے، لوگوں کو پتہ لگ جانا ہے مولوی نہیں ہے گر جانے، لوگوں کو پتہ لگ جانا ہے دیوبندی نہیں ہے دیوبندی نہیں، ایک جنانیاں دے ایجنٹ چمکے نے، جی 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 اسی تے دیوے پہ بالنے ہیں، لوگوں دیوے پہ بالنے ہیں، ہر سچا توحیدی، ہر قرآن دی بصیرت والا توحیدی وہ دی کوئی مثال ہے کشا طیبۃ اصلها ثابت وفرعها فی السماء۔ اللہ گل میں تھک گیا ہاں، رہندی پیچھے آیا تو یہ ساری ہے، چلو تھوڑا تھوڑا مکان کی کوشش کرنی۔ تؤتی اکلھا کل حین باذن ربھا، تؤتی اکلھا کل حین باذن ربھا۔ ہائے قرآن قربان، ہائے قرآن قربان جا، لمبی بحث نہیں کر سکتا، اشارے کر کے اگے جان۔ تؤتی اکلھا کل حین باذن ربھا، ہائے قرآن قربان جاوا، ہائے قرآن قربان جاوا، ہائے حسین علی تیری سمجھا تو قربان جاوا، ہائے رات اللہ تیری پیری تو قربان جاوا، ہائے غلام اللہ تیری استادی تو قربان جاوا۔ کیا سونے مانے قرآن دے پکوا گئے نے اے اللہ دے سونے بندے، اے نبی دے سچے وارث، کیا سونے مانے پکوا گئے نے۔ ہاں ذرا میرے نال نال چلیو، تؤتی اکلھا کل حین باذن ربھا، اللہ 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 اللہ، اصلھا ثابت وفرعھا فی السماء۔ یہ جڑا مضبوط نے، یہ ٹہنیاں آسمانوں تے پہنچیاں ہوئی نے، اچھا جی آسمانوں تے پہنچیاں ہوئی ٹہنیاں، ایڈیاں اونچیاں ٹہنیاں تو پھل کنج لین ہوئے گا؟ قرآن ایڈیاں اونچیاں ٹہنیاں تو پھل کنج لین ہوئے گا؟ سایہ تے چلو مل گیا، جی جی جی، لیکن یہ پھل کون لے گا؟ پھل کون لے گا؟ وہ ثابت اونچی آسمانوں تک ٹہنیاں نے، لیکن اے لوگو اللہ دا مانگت، اللہ کو منگنے والا جنہیں وہ دی رحمت میں جفے پائے ہوئے ہیں، جڑا وہ دا مانگت ہے، جڑا دا مانگت ہے، وہ لوگو ان دا درخت دے۔ تؤتی اکلھا کل حین باذن ربھا، اے لوگو رب دیا حکماں دے نال اللہ سونا انہوں اینا دے دیندا ہے، نہ دے دیندا ہے، اے دیندا ہی نظر آندا ہے، کسی کو لیندا نظر نہیں آندا۔ تؤتی اکلھا کل حین، کل حین کا معنی ادا کردا ہے، کل حین تؤتی اکلھا کل حین، جی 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 جی، دکاندار ہوئے تا، سیاستدان ہوئے تا، پیر ہوئے تا، مرید ہوئے تا، فوجی ہوئے تا، ڈاکٹر ہوئے تا، وکیل ہوئے تا، طالب علم ہوئے تا، استاد ہوئے تا، کل حین، اے کل حال، کل حین، ہر حال دے اندر، ہر حال دے اندر سچا توحیدی اپنا پھل دیندا رہندا ہے۔ نہیں سمجھ آئی میرا خیال؟ اللہ اللہ چیز نہیں ہو سکتا، ہی نہیں ہو سکتا کہ سچا توحیدی ہوئے تے دکان تے بیٹھا ہوئے تے مشرکاں نال ہاتھ ہنس کے گلاں کرے، گاہک مشرک آ گیا ہے انہوں راضی کرن تے منتا کرن تے لگا ہوئے کہ میرے کو مال لے کے جائے، خالی نہ جائے، نہ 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 نہ، انہوں فکر تھوڑی ہوندی ہے، بہتی فکر ہوندی ہے، میری دکان تو مال لین آ گیا ہے، انہوں اللہ دی توحید دی دولت نال جھولی بھر کے توڑا،
دکان تے ہوے تے اللہ دی دکان تے ہوئے تے اللہ دی توحید سناندا ہے، بہت جاندا ہے تے جائے، ملازم ہوئے تے اللہ دی توحید سناندا ہے، کرسی جاندی تے جائے، ملازمت جاندی تے جائے، حکمران ہوئے تے اللہ دی توحید سناندا ہے، نافذ کردا ہے، حکمرانی خوشدی تے خوش جائے، پیر ہوئے مریداں نوں اللہ دی توحید دے پھل دیندا ہے، ہاں مرید نسدے نے تے نس جان، ہاں مسجد دا خطیب ہوئے تے خطبے تے اللہ دی توحید دی دعائیاں پاندا ہے، خطابت خوشدی تے خوش جائے، جو مرضی ہو جائے، صرف میرا مولا رسنا نہیں چاہیے، توتی اکلھا کل حین باذن ربھا۔ نہیں سمجھ آئی؟ بس کر دیں پھر اللہ